Welcome to یاراں دے شو۔ تے بھائی جان، گل اے، میں آہدا پیاں بھئی تیری میری جدوں کی ہے سنگت بنی۔ دو دوست ہوندے نا تے ہک اعتراض دیندا، آہدا یار توں بے وفا ہے۔ اس آکھیا تیرے منہ چوں جملے ہوئے، میں کیویں آکھ، نکلے ہوئے، تیرے منہ چوں نکلے ہوئے دو جملے یا جتنے جملے توں بولے نا بے وفائی دے، اے میں کیویں ٹھکرا سکنا؟ لیکن گل اے، میرے کوئی گلاں ہن، کیا توں انہاں دے سوالاں دے میرے جواب دے سکنا ہے؟ او آہدا سوال کر۔ او سوال اے کریندا پیا بھئی تیری میری جدوں کی اے سنگت بنی، تینوں کئی جا لجایا تے تاں گل چا کر۔ میری طرفوں کسے قسم دی نوکری چ فرق تل دا وی آیا تے تاں گل چا کر۔ او لے کے کلی دے ککھاں توں سر ساہ توڑی، تیتھوں کجھ وی لکایا تے تاں گل چا کر۔ واہ۔ کہیں دی من کے میں دل آلے کاغذ اتوں نام تیرا مٹایا تے تاں گل چا کر۔ توں تاں کوہندا رہیا ایں بھاویں چھریاں دے نال، سر نوں قدماں چوں چایا تے تاں گل چا کر۔ توں تاں گل گل تے رسدا تے سسدا رہیا ایں، موڈ میں کوئی بنایا تے تاں گل چا کر۔ تیرا فرمان ہویا جو سر لاہ کے دے، لفظ دوآ دہرایا تے تاں گل چا کر۔ درد جیڈے ہی ودھارے نپیندا گیا اے، پاٹ بھاویں امن دا کلیجہ گیا اے۔ زخم تینوں وکھایا تے تاں گل چا کر، دوئے کانوں سنایا تے تاں۔ واہ، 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 واہ۔ ہاں، زخم تینوں وکھایا اے تے تاں گل چا کر، دوئے کانوں سنایا تاں تاں گل چا کر۔ واہ۔